یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ جب مسجد نبوی کے مینار نظر آئے، جب مسجد نبوی کے مینار نظر آئے، اللہ کی رحمت کے آثار نظر آئے، اللہ کی رحمت کے آثار نظر آئے۔ میں ضعیف ہوں بیان کیسے، الفاظ نہیں ملتے جس وقت محمد کا دربار نظر آئے، جس وقت محمد کا دربار نظر آئے، جب مسجد نبوی کے مینار نظر آئے، اللہ کی رحمت کے آثار نظر آئے۔ سبحان اللہ۔ عزیزان گرامی قدر، بلا تاخیر، اس لیے کہ پہلے بلا کی تاخیر ہو چکی ہے، بلا کی تاخیر کے بعد بلا تاخیر محمد منیر نوشاہی صاحب سے گزارش کروں گا کہ تشریف لائے اور اپنے خوبصورت انداز میں، ہم بھی آپ کے سامنے ہیں، حالات بھی آپ کے سامنے ہیں، حالات کو پیچھے نظر رکھتے ہوئے حاضری عطا فرمائے۔ جی محبت سے ایک بار پھر درود شریف پیش کر لیجئے، صلی اللہ علیہ یا۔ ہاں جی بالکل، مہربانی جی آپ کی، بہت بہت شکریہ۔ جی صلی اللہ علیہ یا۔ سب حضرات مل کر حضور کی بارگاہ میں درود پاک کا نظامہ پیش کریں تاکہ میں بھی اپنی حاضری لگواؤں بلا کی تاخیر سے پہلے
یہ میرے بھائی محترم جناب خبر عظیم صاحب بڑے پیار والے آدمی ہیں، بڑے ہی پیار والے ہیں، یہ ان کی محبت ہے، ہم جیسے نکموں کو مائک پہ کھڑا کر دیتے، یہ ان کی محبت ہے۔ ایک دفعہ آپ درود پاک کا نذرانہ پیش کریں تاکہ میں اپنی حاضری لگواؤں۔ صلی اللہ علیہ یا درود پاک کے حوالے سے ایک ربائی پیش کرتا ہوں۔ کوئی عمل نہیں چجدا کول میرے یارا، کوئی عمل نہیں چجدا کول میرے، نہ فخر کسے کمال اتے، کوئی رہ بھی اسی چند گئے ہیں تو جب مزہ لو گے تو انشاءاللہ ضرور مزہ آئے گا۔ میں بڑا سفر کر کے لاہوروں آیا تو تانوں سنان واسطے آیا تو بیلیو انج نہیں ذوق دے نال یہ جڑا سبحان اللہ کہنا نا یہ نعت خانہ دا پٹرول ہے، بڑی پرانی گل ہے جی۔ جناب منیر نشائی صاحب فرما رہے ہیں کہ چاند ہی رہ گئے، منیر بھی چاند نو کہندے تھے، چاند کے سامنے چاند ہی رہ گئے۔ بہت خوب، بہت خوب۔ میاں محمد بخش کھڑی شریف رحمۃ اللہ علیہ مجھے یاد آ گیا، فرماتے نے خاصاں دے گل آماگے خاصاں دے گل آمائے گے نہیں مناسب کرنی، خاصا دی گل آمائے گے نہیں مناسب کرنی، مٹھی کیر پکا محمد وانگ کتیاں کے کرنی، جنہیں چند رہ گئے نا یہ خاص رہ گئے، وہ عام ٹر گئے، عام جنہیں ٹر گئے رہ گئے خاص، اسی خاص گلاں کران گے، بڑی مہربانی ہوئے گی جی ذوق نال بیٹھو گے، ذرا ایک دفعہ مل کے کہو نا سبحان اللہ، تاکہ جو ٹر گئے نا انہوں نے پتہ لگے کہ اتھے کمی کوئی نہیں آئی۔ دوستان گرامی قدر، آسمان پر کچھ ستارے ہوتے ہیں، کچھ سیارے ہوتے ہیں، جو سیارے ہوتے ہیں وہ ٹوٹتے رہتے ہیں اور گرتے رہتے ہیں، لیکن جو ستارے ہوتے ہیں نا وہ اپنی جگہ پر قائم رہتے ہیں۔ اور اب یہ وہ وقت ہے کہ جس وقت آسمان پر ستارے رہ جاتے ہیں یا محفل میں اللہ کے پیارے رہ جاتے ہیں۔ کوئی عمل نہیں چجدا کول میرے، نہ فخر کسے کمال اتے، گنتی کراں گناواں دی حد کوئی نہیں، لکھاں ہیں گناہ وال وال اتے، تے کئی باری میں سوچنا کیویں ترس کھاندا میرے حال اتے، تے اکو
آل اتے درود پڑھنا وا نبی دی آل اتے درود پڑھنا وا نبی دی آل اتے. اور ایک ربائی اور درود پاک کے والے سے جی. جلوہ رب کریم دا ویکھنا جے جے بھائی گلاں کرن والے جے جلوہ رب کریم دا ویکھنا قربان ہو جا اس عظیم اتے. جے جلوہ رب کریم دا ویکھنا قربان ہو جا اس عظیم اتے. جدیاں اداواں دی قسم رب کھاوے جدیاں اداواں دی قسم رب کھاوے اس پیارے نبی در یتیم اتے. اس پیارے نبی در یتیم اتے. تے آ نکتے دی دساں میں گل تینوں آ نکتے دی دساں میں گل تینوں کی تک نہ جنت دی جیم اتے. تے جنت آوے گی مستانے جنت آوے گی مستانے تینوں بس درود پڑھیا کر نبی کریم اتے. درود پڑھیا کر نبی کریم اتے. درود پڑھیا کر نبی کریم اتے. جنت آوے گی. اور جنت کا تذکرہ خواجہ غلام فرید کوٹ میٹھن شریف فرماتے ہیں جیڑی جنت دا تو مان کرینا جی بسم اللہ جی. جیڑی جنت دا تو مان کرینا تیری جنت مول نہ وڑسوں تیری جنت مول نہ وڑسوں شالا جنت دوزخ قائم روی. جڑی جنت دا تو مان کرینا تیری جنت مول نہ وڑسوں جڑی دوزخ دے تو ڈراوے دن تیری دوزخ مول نہ سڑسوں. تے شالا جنت دوزخ قائم روی شالا شالا جنت دوزخ قائم روی. میں تے دامن حضور دا پھرسوں تے یار فریدا جے سونا ہو میرا آپ فرماندے نے یار فریدا جے سونا تھی میرا نہ میں تھڑسوں نہ میں تھڑسوں نہ میں تھڑسوں نہ میں تھڑسوں نہ میں تھڑسوں. جنت آوے گی مستانے لین تینوں بس درود پڑھیا کر نبی کریم اتے. درود پڑھیا کر نبی کریم اتے صلی اللہ علیہ یا ٹائم کی قلت کے حوالے سے ایک نئی نعت کے چند اشعار پیش کر کے اجازت چاہوں گا کیونکہ وقت حضور کی بارگاہ میں التجا کرنے کا ہے. میرے بھائی طاہر محمود اشفاقی صاحب جن کو یہ شرف ہے کہ حضور کی بارگاہ سے ہو کے آئے دوبارہ پھر جا رہے ہیں لیکن ہمارے پاس پیسے نہیں ہم نہیں جا سکتے تو ہم یہاں پہ بیٹھ کے تو بلا سکتے ہیں نا حضور کی بارگاہ میں یہ کر سکتے ہیں
جی جی تو آپ میرے ساتھ مل کے التجا کیجئے گا، مل کے التجا کیجئے گا۔ نہیں اب تو وسیلہ تو ہے نا، ایسا وسیلہ تو ہے اس وقت، کیوں جی ہے تو صحیح۔ بہرحال یہ لمبی بات چلے گی، آپ سے میری یہ التجا ہے کہ میرے ساتھ مل کے آپ نے حضور کی بارگاہ میں عرض کرنی ہے، نبی جی آ جاؤ مل کے، نبی جی آ جاؤ، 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 اج دیدے ٹھر جن میرے، نبی جی آ جاؤ، اج دیدے ٹھر جن میرے، میں ایتھے تڑپنیاں، میں ایتھے تڑپنیاں، تساں لائے مدینے دیر، میں ایتھے تڑپنیاں، تساں لائے مدینے دیر، میں ایتھے تڑپنیاں، تساں لائے مدینے دیر، نبی جی آ جاؤ۔ آپ نے صرف یہ کہنا میرے ساتھ، نبی جی آ جاؤ، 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 مک جان ہجر دیاں راتاں، نبی جی آ جاؤ، مک جان ہجر دیاں راتاں، سامنے بٹھا کے تے، میں سامنے بٹھا کے تے، کراں پیش میں رو رو نعتاں، سامنے بٹھا کے تے، کراں پیش میں رو رو نعتاں، سامنے بٹھا کے تے، کراں پیش میں رو رو نعتاں، سامنے بٹھا کے تے، کراں پیش میں رو رو نعتاں، سامنے بٹھا کے تے، سامنے بٹھا کے تے، کراں پیش میں رو رو نعتاں۔ اور بڑے پیارا شعر، ہجر کا شعر ہے، نبی جی آ جاؤ، نبی جی آ جاؤ، نبی جی آ جاؤ، ایک بار تے مکنے اڈیکا، نبی جی آ جاؤ، ایک بار تے مکنے اڈیکا، نبی جی آ جاؤ، ایک بار تے مکن اڈیکا، سونے مر گئیاں، میں سونے مر گئیاں، پہور نہ لمبیاں طریقاں، سونے مر گئیاں، پہور نہ لمبیاں طریقاں، سونے مر گئیاں، سونے مر گئیاں، پہور نہ لمبیاں طریقاں، سونے مر گئیاں، جایا کھو محبوب میرے نو، کدی لے تتڑی دیاں سارا، کتھے ٹر جات میں کنوں آکھاں، کلی جند نو روگ ہزاراں، واسطہ رب دا من جا سجنا، ہن چھیتی موڑ مہارا، تے جے تو آویں جان نیازی، میرے گھر وچ آن بہارا، سونے مر گئیاں، میں سونے مر گئیاں، پہور نہ لمبیاں طریقاں، سونے مر گئیاں، پہور نہ لمبیاں طریقاں، سونے مر گئیاں، آ ماہی تے کو اللہ گنیانے، میرے گزر گئے کئی سمے، لوکی راتی سکھ نل سون دے، تے میرے سول کلیجے جمے، اس ویلے ساری رات بیٹھے ہوں گے تے پو پھٹ جائے تے سونا نہ آئے تے کنہ دکھ ہوں خواجہ صاحب نے وہ نقشہ کھچیا، اس ویلے دکھ بہتا تھی وے،
جس ویلے دھمی دھمے پر دوش کسے سر دوش کسے سر نہیں فریدا دوش کسے سر نہیں فریدا اسا یار گوایا لمے سونے مر گئیاں میں سونے مر گئیاں پاؤ ہور نہ لمیا طریق نبی جی آ جاؤ نبی جی آ جاؤ نبی جی آ جاؤ میں کرنے ہاڑے پاؤں نبی جی آ جاؤ میں کرنے ہاڑے پاؤں نبی جی آ جاؤ میں کرنے ہاڑے پاواں قدماں وچ بہ کے قدماں وچ بہ کے میں دل دیاں ریجاں لاواں قدماں وچ بہ کے میں دل دیاں ریجاں لاواں قدماں وچ بہ کے میں دل دیاں ریجاں لاواں نبی جی آ جاؤ میں منگ دی نیت دعاواں نبی جی آ جاؤ میں منگ دی نیت دعاواں زخم ہجر والے زخم ہجر والے تساں آؤ تے پھول وکھاواں زخم ہجر والے تساں آؤ تے پھول وکھاواں اے تن میرا کنگی ہووے تے میں زلف حبیب دیواواں چم میرے دی بن جائے جتی تے میں سونے دے پیریاں تے جے سونا جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے ڈاواں تے یار فریدا تے مل پے سونا تے میں رو رو حال سناواں زخم ہجر والے زخم ہجر والے تساں آؤ تے پھول وکھاواں زخم ہجر والے تساں آؤ تے پھول وکھاواں نبی جی آ جاؤ نہیں سہ سکدی میں دوری نبی جی آ جاؤ نہیں سہ سکدی میں دوری آس چروکنی ہے آس چروکنی ہے آ جاؤ تے ہو جائے پوری آس چروکنی ہے آ جاؤ تے ہو جائے پوری سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغا یا رسول اللہ آس چروکنی ہے آ جاؤ تو ہو جائے پورے اور اس نعت کا حاصل نعت سے جو مجھ کو بڑا پسند ہے امید کرتا ہوں کہ آپ کو بھی پسند آئے گا امید کرتا ہوں سماعت فرمائیں نبی جی آ جاؤ نبی جی آ جاؤ وچ ہجر دے مرنا جاواں نبی جی آ جاؤ وچ ہجر دے مرنا جاواں دید کرا دے وہ دید کرا دے وہ میں مر کے حیات پاواں دید کرا دے وہ میں مر کے حیات پاواں دید کرا دے وہ دید کرا دے وہ میں مر کے حیات پاواں اشعار تو اس کی کافی ہیں کافی لمبی نعت ہے لیکن مجھے حکم ایک منقبت کا ہوا وہ پیش کر کے جا چاہوں گا حضور غوث پاک کی بارگاہ میں ایک منقبت کرم کمایا میرا نے اپنا بنایا میرا نے بولو کرم کمایا میرا
نے کرم کمایا، میرا نے اپنا بنایا، میرا نے بے کس بے بس آسیوں کا، بے کس بے بس آسیوں کا، بے کس بے بس آسیوں کا بخت جگایا، میرا نے بخت جگایا، میرا نے بولو بخت جگایا، میرا نے اپنا بنایا، میرا نے مشکل جب بھی سر پہ پڑے، مشکل جب بھی سر پہ پڑے، مشکل جب بھی سر پہ پڑی، غم سے چھڑایا، میرا نے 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 ہر ایک نے جب چھوڑ دیا، ہر ایک نے ہر ایک نے جب چھوڑ دیا، مجھے ہر ایک نے جب چھوڑ دیا، تب بھی نبھایا، میرا نے تب بھی نبھایا، میرا نے اپنا بنایا، میرا نے کرم کمایا، میرا نے بے شک تھا، بے شک تھا میں کمزور بڑا، بے شک تھا اپنا بنایا، میرا نے اور دیکھے نا، دیکھے نا اعمال میرے، میرا دیکھے نا اعمال میرے، تو نے دیکھے نا اعمال میرے، دیکھے نا اعمال میرے، دیکھے نا اعمال میرے، کر دیا سایہ، کر دیا
سایہ میرا نے اپنا بنایا میرا نے ہجر کی ماری اکھیاں کو ہجر کی ماری اکھیاں کو ہجر کی ماری اکھیاں کو مکھ دکھلایا میرا نے مکھ دکھلایا میرا نے اپنا بنایا میرا نے کرم کمایا میرا نے اپنا بنایا میرا نے سفری خوش قسمت جس کو سفری خوش قسمت جس کو سفری خوش قسمت جس کو دار پہ بلایا میرا نے دار پہ بلایا میرا نے کرم کمایا میرا نے اپنا بنایا میرا نے لے او یار لے او یار حوالے رب دے تے میلے چار دناں دے اس دن عید مبارک ہو سی جس دن فیر ملا جناب محترم محمد منیر نوشاہی صاحب بڑے خوبصورت انداز میں حاضری پیش کرنے کا شرف حاصل کر رہے تھے اور حاضری کا اختتام حضور میرا محی الدین سرکار حضور شہنشاہ بغداد شیخ عبدالقادر جیلانی حسنی حسینی رضی اللہ تعالیٰ عنہ کے خوبصورت محبت برے کلام پر انہوں نے کی اور حضور میرا محی الدین سرکار آپ ایران کے کردستانی علاقہ میں تشریف لے کے گئے تو یہ قبلہ بندہ نواز شاہ جی سرکار آبادی جو تھی کئی لاکھ عیسائیوں پر مشتمل تھی آپ کے مریدین دعوت حق دیتے رہے لیکن ماننے سے انکار کرتے رہے پھر حضور سیدی غوث اعظم سرکار نے خود دعوت حق دی تو ان میں سے ایک پادری سامنے آیا اور کہنے لگا کہ میں نے آپ کے نبی آخر الزمان کی یہ حدیث سن رکھی ہے کہ میری امت کے علماء بنی اسرائیل کے انبیاء کی مثل ہوں گے تو آپ نبی آخر الزمان کی امت کے علماء میں سے ہیں گویا کہ بنی اسرائیل کے انبیاء یعنی حضرت عیسیٰ جیسے ہوئے تو حضرت عیسیٰ کا یہ معجزہ تھا کہ وہ مردوں کو زندہ کر دیا کرتے تھے ہم تو تب آپ کو مانیں گے کہ آپ بھی کوئی مردہ زندہ کر کے دکھائیں آپ نے فرمایا اچھا کون سا مردہ زندہ دیکھنا چاہتے ہو قریب ایک قبرستان میں تشریف لے کے گئے حضور میرا محی الدین سرکار کو قبر کی طرف کہتے ہوئے اس پادری نے کہا کہ اس مردہ کو زندہ دیکھنا چاہتے ہیں حضور میرا محی الدین سرکار نے اس قبر کو ٹھوکر ماری فرمایا قم باذن اللہ اللہ کے حکم سے قبر شک ہوئی قبر والا باہر آیا آ کر کہنے لگا کیا قیامت آ گئی آپ نے فرمایا نہیں یہ تو صرف اس پادری کے استفسار کی بنا پر کیا گیا اب یہ بتا کہ تمہارا تعلق کس نبی کی امت سے تو قبر والا کہنے لگا کہ میرا تعلق حضرت دانیال علیہ السلام کی امت سے ہے جو حضرت عیسیٰ سے بھی بہت پہلے گزر چکے ہیں بات عرض کرنے کا مقصد یہ ہے کہ جن کی ٹھوکروں سے مردہ زندہ ہوں جن کی ٹھوکروں سے مردہ زندہ ہوں معاذ اللہ کیا وہ خود مردہ ہو سکتے ہیں نہیں
تو پھر کیوں نہ کہیں کہ مر گئے جنہاں دے اوہی کہن مر گئے ساڈا تے ہے ہر ایک تاجدار زندہ مر گئے جنہاں دے اوہی کہن مر گئے ساڈا تے ہے ہر ایک تاجدار زندہ ساڈے نبی زندہ ساڈے ولی زندہ ہر مزار زندہ ہر دربار زندہ النبی اولا بالمؤمنین من انفسہم کے تحت عرض کرتا چلوں کہ میرے آقا کا وجود گرامی زمین میں زمان میں مکی میں مقام میں چنی میں چنا میں ہمی میں ہما میں گٹا میں ہوا میں سما میں فضا میں ضیا میں جلا میں خلا میں سما میں سرا میں اولا میں مکان لا مقام میں چمن میں کلی میں خفی میں جلی میں نبی میں ولی میں عمر میں علی میں حرم کی گلی میں جہاں میں جنا میں گہر میں صدف میں حجر میں خزف میں کرم میں نجف میں دم لا تہم میں ایام نہا میں ادا میں نظام میں ربا میں سخا میں عطا میں جزا میں لقا میں کرا بے کرا میں منا میں صفا میں ہیرا میں دعا میں ولا میں قضا میں اے سائم غرض حق کے ہر ایک نشاں میں جمال محمد کی جلوہ گری ہے تائیوں تو کہنا کی کہ مر گئے جنہاں دے اوہی کہن مر گئے ساڈا تے ہے ہر ایک تاجدار زندہ ساڈے نبی زندہ سرکار فرماتے ہیں کہ جب شب معراج عرش اولا پر جا رہا تھا تو میں نے قبر میں حضرت موسیٰ کو مصروف نماز دیکھا بھیا قبر میں نماز کون پڑھتا ہے مردہ یا زندہ زندہ تو پھر کیوں نہ کہیں مر گئے جنہاں دے اوہی کہن مر گئے پر ساڈا تے ہے ہر ایک تاجدار زندہ ساڈے نبی زندہ ساڈے ولی زندہ ہر مزار زندہ ہر دربار زندہ حضرت سیدنا صدیق اکبر وصیت کرتے ہیں کہ میرا انتقال ہو جائے میری میت کو محبوب کے روضہ اطہر کے سامنے رکھ دینا آواز نہ سرکار آپ کا غلام حاضر ہے اگر دروازہ کھل جائے تو اندر دفن کر دینا وگرنہ جنت البقیع شریف میں دفن کر دینا آواز بلند کی گئی دروازہ کھلا اندر سے آواز آئی کہ حبیب کو حبیب سے ملا دو ارے بھیا یہ کہنے والا کون ہے دروازہ کھولنے والا کون ہے تو پھر کیوں نہ کہیں ہم مر گئے جناب اوہی کہن مر گئے ساڈا تے ہر ایک تاجدار زندہ ساڈے نبی زندہ ساڈے ولی زندہ ہر مزار زندہ ہر دربار زندہ ہم مر گئے جناب اوہی کہن مر گئے میرا بی علیہ رحمت سرکار فرماندے نے کہ ہر مرے تو ہم مرے ہمری مرے بلا سچے گرو کا بال کا مرے نہ مارے آجا ہم مر گئے جنہ دے وہی کہن مر گئے جی مر گئے ہونا دے مر گئے جنہ دے وہی کہن مر گئے بابا جی بلے شاہ سرکار دا انتقال ہویا تو بڑیاں ہندو عورتیں کٹھی ہوئی ہیں آخر بابا جی بہت چنگے ہوندے سن ساڈے بچے ان دم کر دیندے سن پیڑے پڑھ کے دیندے سن چلو بابا جی تو موکھی ویکھیے ہن ہندو عورتیں رل کے گئیاں بابا جی تو میت کول کھلو کے کہندیاں کہ باقی ساریاں گلاں تے صحیح پر مسلماناں دا سب نالوں وڈا تے سچا تے سچا تے پیارا دن جمعے دا دن ہوندا اج دا دن منگل دا جے بابا جی کامل پیر ہوندے تے جمعے دن فوت ہوندے آپ نے اپنے چہرے تو لائی چادر کہندے پھر کیڑی گل اسی جمعے نوں پھر فوت ہو جاں گے بابا ہی فرماندے نے کہ آپ ہی پائیاں کنڈیاں تے آپ ہی کھچنا ہے ڈور ساڈے وال مکھڑا موڑ آپ ہی پائیاں کنڈیاں تے آپ ہی کھچنا ہے ڈور ساڈے وال مکھڑا موڑ عرش کرسی تے بانگاں ملیاں مکے پہ گیا شور بلے شاہ اسی مرنا نہ ہی مر جاوے کوئی ہور تائیوں دے کہنے اللہ اکبر یا رسول اللہ یا مر گئے جنہ دے ہوئی کہن مر گئے ساڈا تے ہر ایک تاجدار زندہ جڑے اللہ دے نیک بندے ہوندے ہیں انہوں نے وقت دی کوئی قید نہیں ہوندی مولا علی سرکار اپنی سواری تے سوار ہوندے نے تے ایک رکاب جو پاؤں رکھ دے سواری تے دوسری تے رکھ دے قرآن پڑھ لیندے سی وقت رک جاندا سی وقت رک جاندا سی گوندا صاحب ہن وارث گوندا صاحب نے حکم کر رہا ہے ہن وقت اے تے چلن والا وقت ہے میں اینوں نہیں روک سکدا بس اینی گل کراں گا کہ گھڑی کول میرے پٹوا گھڑی دا نہیں گھڑی کول میرے پتہ گھڑی دا نہیں گھڑی گھڑی پوچھاں گھڑی ساز کو گھڑی گھڑی کی گھڑی نو ویکھدا ہے پراں جان دے ذکر سرکار دا ہے کیونکہ اے گھڑی او گھڑی جنوں دھوپ تے چڑھی دا پتہ کوئی نہیں اے گھڑی او گھڑی ہے جنوں لتھی تے چڑھی دا پتہ کوئی نہیں اے گھڑی او گھڑی ہے جنوں سر تے آ کے کھڑی دا پتہ کوئی نہیں گھڑی کول میرے پتہ گھڑی دا نہیں گھڑی گھڑی پوچھاں گھڑی ساز کولو گھڑی گھڑی کی گھڑی نو ویکھدا ہے پراں جان دے ذکر سرکار دا ہے اے گھڑی سائیاں لا لینی بدی نہیں رہنی کو وقت پیا چاتیاں مار دا ہے شاید وہ منظوری دی گھڑی ہوئے جس گھڑی او بیڑیاں تار دا ہے گھڑی کائنات چ رکی ہے تو دو واری رکی ہے کہ مولا علی سرکار دی سواری تے سوار ہون تے رکی ہے تو یا شب معراج عرشاں دے دولے دے عرشاں دے جان تے رکی ہے
सैयदी आला हज़रत फरमाते ने वो जो ना थे तो कुछ ना था, वो जो ना हो तो कुछ ना हो, जान है वो जहान की, जान है तो जहान है। मुअर्रिख कहते हैं, उलमा कहते हैं, अहादीस शाहिद हैं कि जब हुजूर अर्श उला पर गए तो सारी कायनात रुक गई, सारी कायनात रुक गई। रुकने की वजह क्या है कि जब रूह कायनात ही कायनात में नहीं तो कायनात कैसे चल सकती है। जब रूह कायनात अर्श आज़म से फिर कायनात में आई तो कायनात चलना शुरू हो गई। आज भी कायनात चल रही है तो मानना पड़ेगा कि जाने कायनात कायनात में मौजूद है। तो फिर क्यों ना कहिए कि हम मर गए जिन्हां दे होई कैन मर गए, हम मर गए जिन्हां दे होई कैन मर गए, साडा ते हर एक ताजदार जिंदा। बाबा जी शाह जमाल सरकारों का मज़ार लाहौर च, आपके भाई बाबा जी शाह कमाल सरकार उन्हों का मज़ार इंडिया च। कुछ लोगों ने किया कि बाबा जी की विलायत वेखण वास्ते एक बिल्ली ज़िबा की, पकाई प्लेट च रख दी बाबा जी के सामने। हुण सोचण की है कि जे बाबा जी ने लिया पहचान तो फिर कहांगे बाबा जी तुहाडी विलायत वेखण वास्ते कीता, ते जे बाबा जी ने पहचानिया ना फिर कहांगे एवं बाबा जी जुब्बा पा के बैठे। बिल्ली पकाई रख दी बाबा जी सामने, कहते बाबा जी खाओ। बाबा जी ने झाती मारी प्लेट से, आप फरमान लगे चलिए तू इत्थे की कर दी, जा अपने बच्चों को जाके दुध पिया। वो बिल्ली जिंदा हुई तो बच्चों को दुध पियान लग गई। और भाईया जिन्हों की जुबान चो लफ्ज निकले तो मुर्दा जिंदा हुन कि खुद मुर्दा हो सकते माज़अल्लाह, तो फिर डर दे के तो मुहब्बत ने एक हाथ जाके कह दियो कि हम मर गए जिन्हां दे होई कैन मर गए, साडा ते हर एक ताजदार जिंदा, साडे नबी जिंदा, साडे वली जिंदा, हर मज़ार जिंदा, हर दरबार जिंदा। पीर मेरे अली शाह साहब सरकार स्टेशन ते तस्बीह कर रहे सन, एक ट्रेन रुकी, ट्रेन च उतरे कि अंग्रेज तौन च सरिया आकड़ी हुई, तौन सड़ के सवाह हो गया कि हुकूमत होवे साडी तो मुसलमान इन्ने आजाद अल्लाह करते फिर। बाबा जी दे कोल आया, बाबा जी दी तस्बीह वेख के कहने लगा बाबा जी ए की है। बाबा जी दी छाती पई वो पिस्तौल दे आ, फरमान लगे पहले तू दस ए की है। कहता जी बाबा जी साडा हथियार आ, फरमान लगे बेलिया साडा हथियार। कहना बाबा जी तुहानू हथियार कहने ता, फरमान लगे पहलो तू दस तेनू किहने दिता। कहना जी मैनू लॉर्ड माउंट बैटन ने ता, फरमान लगे मैनू मदीने दे ताजदार ने दिता। कहना बाबा जी तुहाडा हथियार की काम करदा, फरमान लगे पहलो तू दस तेरा हथियार की काम करदा। पिस्तौल कढ़िया, गोली पर एक परिंदे नूं गोली मारी, परिंदा फुड़क के थले हस के कहंदा बाबा जी साडा हथियार ते ए काम करदा, हुण तुसीं दसो तुहाडा हथियार की काम करदा। बाबा जी अल्लाह अल्लाह करदे अगे वधे। बाबा जी ने तस्बीह उस मुर्दा परिंदे दे जिस्म ते फेरी, बस फेरे दी दे सी ओ मुर्दा परिंदा जिंदा होए ते उड़ गया। ओ भाईया जिन्हां दी तस्बीह दी बरकत दे नाल मुर्दे परिंदे जिंदा होण क्यों खुद मुर्दा हो सकदे माज़अल्लाह, ते फिर क्यों डरिए, अल्लाह दा ऐलान करिए की भला हम मर गए जिन्हां दे होई कैन मर गए, साडा ते हर एक ताजदार जिंदा। हज़रात ये बयान करने वास्ते वक्त दरकार, अपनी इस गुफ्तगू समेट के, क्योंकि जनाब वारिस गोंदा साहब ने हुक्म किया, जनाब इकबाल साहब ने हुक्म किया, साढ़े बड़े मोहसन इन्हों का इस बेगरामी मेरे ज़हन चो निकल गया, इन्होंने हुक्म किया जनाब जी अब्दुल हमीद साहब। अब्दुल हमीद हमीद जो है ना वो हमद करने वाले को कहते हैं। ये अब्दुल हमीद है, हमीद की अब्द है। और ये लफ्ज़ हमीद बड़ा अजीब है कि हमीद की ये निकाल दे तो पीछे हमद रह जाता है, और हमद की इब्तदा पर अल्फ लगा दे तो ये अहमद बन जाता है, और अहमद का अल्फ उतार कर हे के बाद लगा दे तो ये हामद बन जाता है। और अजीज़ान गिरामी के अंदर जिस ज़ाविया निगाह से भी इसे देखें, चाहे हामद देखें, चाहे अहमद देखें, चाहे हमद देखें, चाहे हमीद देखें, ये बहर तौर हमद करने वाला ही नजर आएगा। तो इन्होंने हुक्म फरमाया, इनके हुक्म की तामील करते हुए अर्ज कर रहा हूं कि बाहुजूर मकसद वजह आसमानी बाइस नज़ुल आयात कुरानी कासमी निगमाए रबानी आलम उलूम इरफानी दानाए असरल रूहानी सय्यदी सरदार कुल मसदर अनवार कुल सरवर कौनैन रसूल सकलैन नबीउल हरमैन शाहिद काबा व कौसैन महबूब रब्बुल मशरिकैन महबूब रब्बुल मगरिबैन जद्दुल हसन वल हुसैन सरवर कायनात फख्र मौजूदात वजह तख्लीक कायनात आलम मकसद हयात जबीउल बरकात जामिल अकमात मंबा जुदो सखा मतलाई अनवार तजल्लियात मलजा अल जहाद बशीर नज़ीर यासीन तहा मुज़म्मिल मुदस्सिर नासिर मंसूर हामिद महमूद सय्यद इकराम ज़ुल्मनान बिल कराम शाह खैरुल अनाम मरजा खासवाम शफीउल मुज़लबीन खातमुन नबिय्यीन रहमतुल लिल आलमीन राहतुल आशिकीन मुरादुल मुस्तकीन सबीहुल बयान फसीहुल लिसान जमीली शियम बारगाह हाशम जनाब करम ताजदार हरम शफीउल उमम साहिब जूद वल करम आरिफ कैफ कम दानाए नजम उमम नूर अनवार खिज़म मज़हर नूर करम सय्यदुल अस्फिया गहर अतकिया गुर्र बहर सखा महताब अता आफ्ताब हुदा अक्स नूर खुदा जलवा हकनुमा बहर रसूल मशाल ज़ख्म वफा चरा खाना दुआ शाहराह बका मावराई ज़का नूर शम्स कमर ज़ाती आला गहो कुव्वते बामो दर मुस्फिको श्री असर शफ़क़त बेकरार सरपरस्त नातमा मौजूद अल्फ क़द्रुल हबीब उम्मी लक़ब रसूल मुहतरम नबी मुकर्रम आसमान नबूवत के निगर आज़म ज़ातो सिफ़ात खुदा बंदी के मज़हर अकम महबूब रब्बे दो जहां कास्म
امامت ہونچا راز وحدت جوہر فرد عزت ختم درود رسالت شمع بزمی حداد مقصد اسرار ربانی مرکز انوار رحمانی مستقر فدق جزدانی قاسم برکات سمنری سید المرسلین خاتم النبیین احمد المجتبہ جناب محمد مصطفیٰ علیہ تعیت و سراقہ ہر غلام ہر عاشق گنبد خضرا کے سامنے کھڑے ہو کر محبت بڑے انداز میں یہی کہتا ہے کیا ہم مر گئے جنابی ہوئی کین مر گئے ساڑھا ہر تاجدار زندہ ساڑھے نبی زندہ ساڑھے ولی زندہ ہر مزار زندہ ہر دربار زندہ عزیزان گرامی قدر ہم حضور علیہ السلام کی ذات کو حاضر و ناظر مانتے ہیں اس لیے محبت برے انداز میں کھڑے ہو کر دست بسائیے عرض کرتے ہیں کہ مصطفیٰ جان جان رحمت پیلا کو سلام شمع بز میں